مقبوضہ جموں کشمیر دی عوام کو ہمیشہ سبز باغ دس کے انہاں دے احساسات اور جذبات دے نال کھیڑیا گیا۔ گزرے 78 سالاں دے کٹپتلی حکمراناں سن انہاں کو دھوکھا دیتا۔ گزرے نام نیاد الیکشن وچ نیشنل کانفرنس سن ایک بار پھر یہ گل آخی کہ کشمیریاں سن اگر مکو جتلایا تو مقبوضہ جموں کشمیر دے خصوصی درجے کو بحال کرنے دے واسطے اساں کوشش کرساں، لیکن جب نیشنل کانفرنس برسر اقتدار آئی تو اس سن عوام کو یہ آخنا شروع کر کے دا کہ ریاستی درجے تھے پہلا مقبوضہ جموں کشمیر دی تعمیر و ترقی ہے۔ کشمیری عوام کشمیر دی تعمیر و ترقی دے کسی بھی صورت وچ خلاف نہیں ہے، لیکن انہاں دے بنیادی حقوق کو سلب کرنا اور مقبوضہ جموں کشمیر دی اصل حقیقت تے اتے پردے با کے کشمیریوں کو دھوکھا دے کے اس طرح دے وعدے کرنا کسی بھی صورت وچ کشمیریوں کو قابل قبول نہیں ہے۔ اور ان دنوں وچ کانگریس جماعت دے لیڈر بھی دفعہ 370 دی بحالی دے حوالے نال لانگ مارچ دے واسطے پر تول رہے ہیں۔ عمر عبداللہ سن اپنی ایک تقریر وچ یہ گل بھی آخی اسی کہ یونین ٹیریٹری دے آندے ہویا الیکشن وہ کسی بھی صورت وچ نہ لڑ سی، لیکن اس وعدے کے باوجود اس الیکشن لڑیا اور جیتنے کے بعد وہ کشمیریوں دے نال کیتے ہوئے وعدے بھول گیا۔ نیشنل کانفرنس کے صدر فاروق عبداللہ سن بھی کئی بار یہ گل آخی ہے کہ کشمیر وچ ڈبل انجن والی سرکار کسی بھی صورت وچ نہیں چل سکتی۔ فاروق عبداللہ سن آخیا ہے کہ علاقے دے لوکاں کو انہاں دے جمہوری اور آئینی حقوق تھے بھارت سن محروم رکھیا ہوا ہے۔ انہاں سن آخیا کہ جموں کشمیر دے وقار اور خود مختاری کو برقرار رکھنے دے واسطے ریاستی درجے دی بحالی بہت ضروری ہے۔ ریاستی درجہ اساں دا حق ہے اور یہ اساں دے اوتے بھارت دی طرفوں کوئی احسان نہیں ہے۔ انہاں سن یہ گل بھی آخی ہے کہ ریاستی درجے دی بحالی محض ایک سیاسی ضرورت نہیں ہے، ایک اخلاقی ذمہ داری ہے۔ لہذا ان کٹپتلی حکمراناں سن مقبوضہ جموں کشمیر دی عوام دے نال ووٹ کرنے دے دوران جڑے وعدے کیتے انہاں کو پورا کرنا ہو سی۔